الحمدللہ وکفا وسلام علی عبادہ الذین اصطفی الذی کان نبیا وآدم بین الطین والماء اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ما یفعل اللہ بعذابکم صدق اللہ مولانا العظیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی آل سیدنا و مولانا محمد صلاۃ و سلاما علیک یا رسول اللہ صلاۃ و سلاما علیک یا حبیب اللہ صلاۃ و سلاما علیک یا سید الانبیاء والمرسلین وعلى آلک واصحابک یا رحمت للعالمین۔ میرے نہایتی معزز و محترم واجب الاحترام قابل صد احترام بزرگوں اور میرے نہایتی مہربان عزت و فروزد مالک علماء کرام نعت خوان شیریں بیان محترم حضرات، آج دی عظیم الشان محفل کل شریف جناب بشیر احمد صاحب گوندل بہت دھیمے اور بہت میٹھے ہوئے، بہت اپنے معاشرے دے اندر بات کرن دے ملکہ رکھن والے جناب چودھری بشیر احمد صاحب مرحوم جس دے کل شریف دے اتے اسی سارے اج اکٹھے ہاں دعا واسطے کہ مرحوم اس دنیا تو سفر کر چکے نے، انہاں دی مغفرت، انہاں دی بخشش، انہاں دی اللہ کریم دے حضور حاضری اپنی مہربانی دے نال، اپنے کرم دے نال، اپنی رحمت دے نال اللہ کریم اپنے فضل اور کرم دے نال مرحوم نو قبر دے اندر اچھی زندگی اور قبر دی ایسی مہربانی جیڑی اللہ تے اللہ دے رسول صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے ارشاد فرمائی کہ نیک آدمی جیڑا ہے قبر بھی او دے نال پیار کر دی ہے، نیک آدمی جیڑا ہے او دے نال منکر نکیر بھی جیڑے نے او پیار کر دے نے، نیک آدمی جیڑا ہے او دے واسطے جڑیاں تسی دعاواں کر دیو اللہ کریم او دعاواں بھی قبول فرما کے او دے درجات بلند فرماندے۔ اللہ کریم نے قرآن پاک فرقان حمید دے اندر ارشاد فرمایا ما یفعل اللہ بعذابکم، میں اپنے بندیاں نو عذاب دے کے کی کرنا ہے۔ اندازہ کرو نا، قرآن پاک فرقان حمید دے اندر اللہ کریم ارشاد فرماندے نے اتنی بڑی مہربان ذات ہے، اتنا بڑا مہربان ارشاد فرمائے کہ میں اپنے بندیاں نو عذاب دے کے کی کرنا ہے۔ تے سانو بھی تے شرم آنی چاہیے جے رب ارشاد فرمائے کہ میں اپنے بندیاں نو عذاب نہیں دینا، تے سانو بھی یہ چاہیے کہ اپنے رب دی طرف جڑا ہے متوجہ ہو جائیے، مرن تو پہلے متوجہ ہو جائیے، مرن تو پہلے جڑا ہے او اللہ کریم دے حضور انج مر جائیے کہ اللہ کریم سانو قبول فرما لے۔ اسی اس دنیا تو رخصت ہوئیے تو اللہ کریم ساڈا رخصت ہونا اپنی بارگاہ دے اندر قبول فرما لے۔
اللہ دے محبوب پاک صلی اللہ تعالی علیہ وسلم ارشاد فرماندے مومن بندہ مسلمان ایماندار بندہ جس وقت ادا روح جڑا ہے وہ پرواز کر دیئے روح پرواز کر دیئے جسم دے وچوں تو اللہ کریم دے فرشتے جڑے نے وہ آسمان دے اتے لینا بنا کے کھڑے ہو جاندے نے لینا بنا کے کھڑے ہو جاندے نے اور یہ زمین والے جڑے نے اللہ کریم دے حضور تمام انسان کی اور حشرات جو کچھ بھی زمین دے اتے ہے اللہ کریم دے حضور او دعا کر دینے مولا کریم ایک اچھا نیک روح اچھا اور جیڑا ہما وقت جیڑا ہے وہ تیری عبادت کرن والا اور تیری یاد دے وچ رہن والا وہ روح جیڑا ہے آج زمین تو اٹھ گیا ہے مولا کریم دی بخشش فرما دی مولا کریم دی مغفرت فرما دی مولا کریم اپنی رحمت نازل فرما دی مولا کریم دی قبر جیڑی ہے دے واسطے وہ آسانی فرما دی الہ العالمین منکر نکیر دے سوال جی دے واسطے آسان فرما دی او ہر چیز دنیا دی بھی جیڑی ہے او دے واسطے دعاواں کر دی محترم حضرات جدوں آسمان دے اتے او روح جیڑی ہے او جاندی ہے اللہ دے محبوب پاک صلی اللہ تعالی علیہ وسلم ارشاد فرماندے کہ آسمان دے اتے فرشتے جڑے نے او قطار در قطار کھڑے ہوندے نے جس وقت او روح جیڑی ہے او گزر دیئے تے اس روح دے اتے او فرشتے جڑے نے او بھی سلام بھیج دے نے اللہ کریم دی بارگاہ دے اندر اے دعا کر دے نے مولا کریم اے نیک روح آ گئی ہے ساڈے کول مولا کریم اس نو اپنی جوار رحمت دے اندر جگہ عطا فرما دی مولا کریم دے تے اپنی رحمت نازل فرما دی فرشتے بھی دعا کر دینے اس طرح نہیں ہونا چاہیے کہ بندہ جائے تے زمین والے بھی شکر کرن تے آسمان والے جڑے نے وہ لعنت پان انج نہیں جانا چاہیے دنیا دے اتو جانا انج چاہیے کہ جس طرح اللہ تے اللہ دا رسول ارشاد فرماندے نے آسمان والے بھی انتظار پہ کر دے ہون تے زمین والے جاندے پہ تیرے واسطے افسوس پہ کر دے ہون کہ ایک نیک روح ساڈے تو اٹھ گیا مولا کریم ہما وقت جڑا عبادت کرن والا ہے ہما وقت جیڑا تینوں یاد کرن والا ہے سی ہما وقت جیڑا وہ تیری عبادت دے وچ لگا رہندا ہے سی وہ کوئی کام بھی کردا ہے سی تے عبادت سمجھ کے کردا ہے سی سیاست کردا ہے سی تے تاں بھی عبادت سمجھ کے کردا ہے سی تجارت کردا ہے سی تے تاں بھی عبادت سمجھ کے کردا ہے سی تجارت کرن والا تاجر جیڑا ہے اللہ کریم دے محبوب ارشاد فرماندے نے کہ اللہ کریم اس نو قیامت والے دن اپنا سایہ عطا فرمائے گا تاجر اور سیاستدان جڑا اللہ تے اللہ دے رسول صلی اللہ تعالی علیہ وسلم دا حکم سمجھ کے کردا ہے انج نہ کرے کہ اپنی منائے غریب دی نہ مننے جے غریب دروازے تے آ جائے تے انج نہ کرے کہ کوئی گاڑی لیا یا کوئی کرایہ ہے یا تھانے والے جڑے نے انہاں دے واسطے کوئی تیرے کول ہے نہ اللہ دے محبوب پاک صلی اللہ تعالی علیہ وسلم آپ اپنی مسجد پاک دے اندر بیٹھے نے مسجد حرام شریف دے اندر تے صحابہ ارد گرد آپ دے بیٹھے نے آپ درمیان دے وچ بیٹھے نے ایک غریب آدمی آ جاندا ہے غریب آدمی آ کے صحابہ نو عرض کردا ہے کہ میں لٹ گیا میرا مال جیڑا ہے وہ لٹیا گیا اور میں کھس گیا میرا مال کھسیا گیا تے وہ غریب آدمی جیڑے وہ جس وقت صحابہ دے اگے عرض کر دے صحابہ عرض کر دے نہیں کہ اے غریب آدمی تو اللہ دے محبوب دی بارگاہ دے وچ عرض کر او شہنشاہ مادا شہنشاہ اللہ دا محبوب اللہ دا حبیب اللہ دا رسول صلی اللہ تعالی علیہ وسلم آپ بیٹھے نے اور دنیا جیڑی ہے او من دیئے آسمان والے من دے نے خود خدا ارشاد فرماندے وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحى علمہ شدید القوى ذو مرة فاستوى وهو بالافق الاعلى اللہ کریم ارشاد فرماندا ہے میں تے اپنے محبوب نو اتنے اعلی مقام عطا کر چھڈے نے
اتنا اعلیٰ اخلاق عطا کر چھڑے کہ اے دے جیا نہ کسے کو اخلاق ہے نہ کسے دا مقام ہے اللہ کریم نے وہ تین تمین محبوب دیتا ہے وہ رسول دیتا ہے جدی اسی امت ہاں تے اسی انہاں دا جیڑا ہے ہم ہر کام جیڑا ہے وہ اپنانا ہے جدو غریب آدمی صحابہ عرض کر دینے یا رسول اللہ صحابہ عرض کر دینے کہ اللہ دے محبوب دی بارگاہ دے وچ عرض کر اٹھ کے ہاتھ باندھ کے کھڑا ہو کے عرض کر دے یا رسول اللہ میں تے اج لٹ گیا میرا مال جیڑا ہے وہ لٹ گئے ابو جہل دے جڑے حواری نے وہ میرا مال لے کے چلے گئے اللہ دے محبوب پاک صلی اللہ تعالی علیہ وسلم نے ارشاد فرمایا اے نہیں ارشاد فرمایا کہ کوئی چیز کو لئی کوئی گاڑی ہے کرایہ ہے پولیس والوں کے لیے ہے کچھ ہے نہ کچھ نہیں آپ دو جہان دے مالک اٹھے نہیں ارشاد فرمایا آ میرے نال اللہ دے محبوب پاک صلی اللہ تعالی علیہ وسلم نے اس غریب آدمی نو نال لیا جدوں غریب آدمی نو نال لے کے آپ چل پے نے آپ تھلے نیچے دیکھ دے جا رہے نے اوپر نہیں دیکھیا آپ جدوں اوپر نہیں پہ دیکھ دے رحمت والی نظر نیچے رکھی ہوئی ہے یہ ارشاد فرماندے نے کہ میں چلدا چلدا ابو جہل دے دروازے تے گیا جدوں ابو جہل دا دروازہ کھٹکھٹایا ابو جہل باہر آیا اللہ دے محبوب پاک صلی اللہ تعالی علیہ وسلم جدوں آپ دے چہرے دے اوتے نظر ڈالی وہ آرام کر کے وہ رحمت والی نظر وہ انج نظر پئی کہ جدوں ابو جہل نے دیکھیا ارشاد فرمایا تو اے غریب آدمی دا مال واپس کر تیرے حواری استحمال جڑا وہ لے کے آ گئے ابو جہل کانپ دے آخدے تھوڑی جی مولت دے دیو میں اندر لے انہا مال لیا کہ میں عرض کرتا ہے میں مال لیا کہ پیش کرنا ابو جہل اندر چلے گئے حالانکہ اللہ دے محبوب پاک صلی اللہ تعالی علیہ وسلم دے نال کچھ لوگ جڑے انہوں نے نال چل کے ویکھیا بھی کہ ایک غریب جڑا ہے پہ دروازے تے بادشاہ دے پہ جاندہ ہے اللہ دے رسول نو لے کے نال پہ جاندہ ہے آج ویکھنیا کہ او انہاں نال کی کردہ ہے وہ بھی تے بڑا بدماش ایسی نا مکے دا چودھری ایسی وہ بھی کسی دا لحاظ نہیں سی کردہ تو اللہ دے محبوب پاک صلی اللہ تعالی علیہ وسلم نے جدوں دروازہ کھٹکھٹایا تو اللہ دے محبوب دی نظر او دے چہرے تے پئی کہ اسی وقت جڑا وہ خائف ہو گیا خائف ہو کے عرض کر دے کہ میں انہی مال لیا کے جڑا ہے وہ پیش کرنا اندر گیا جا کے مال لیا کے اس غریب نو دے دیتا واپس کیتا تو واپس آ گئے اللہ دے محبوب پاک صلی اللہ تعالی علیہ وسلم دے نال چلن والے ویکھن والے حیران رہ گئے کیوں کہ ایک ایڈے بادشاہ دے دروازے تے گئے اے اللہ دے رسول کہ جنہاں دا او بھی دشمنے اور کدی اس لحاظ نہیں کیتا آج ویکھنیا کی کردہ ہے لیکن اللہ دے محبوب دا اخلاق اور اللہ دے محبوب دی او شان اللہ دے محبوب دی او نظر رحمت والی نظر جتھے پاندے نے کدی بھی جڑا ہو کوئی اٹھا نہیں سکدا ابو جہل ہوئے یا ابو جہل دا کوئی بھی بڑا ہوئے اللہ کریم نے انہاں نو اے رحمت دا ایک بہت بڑا حصہ عطا کر چھڑیا اسی اپنی رحمت دا جدوں اللہ کریم نے اپنی رحمت دا حصہ عطا کیتے تو اللہ کریم دے محبوب حضور سید المرسلین صلی اللہ تعالی علیہ وسلم آپ نو اللہ کریم نے ارشاد فرمایا محبوب نہ تین میں اس دنیا دے اتے رسوا کرنا ہے نہ آخرت دے اندر رسوا کرنا ہے دنیا دے اتے بھی اللہ دے محبوب نو اللہ کریم نے رسوا نہیں کیتا اور آخرت دے وچ بھی اللہ کریم نے اپنے محبوب نو رسوا نہیں کرنا سارے 1,24,000 پیغمبر سارے نبیوں نو اللہ کریم نے ایک دعا جڑی او دتی ایک دعا تسی منگو میں تہاڈی او جڑی ہے قبول کر لواں گا اللہ دے محبوب پاک صلی اللہ تعالی علیہ وسلم نو بھی اللہ کریم نے وہ دعا دیتی ہے اللہ دے محبوب نے وہ دعا اللہ کریم دے حضور نہیں منگی کیوں نہیں منگی سوچو اللہ کریم دے محبوب ارشاد فرماندے میری امت بڑی گناہگار امت ہے
لیکن اے میں اللہ کریم دے حضور دعویٰ کرنا کہ میرا ایک بھی امتی جہنم دے وچ رہ گیا تے میں اللہ دے حضور راضی نہیں ہوواں گا۔ یہ اللہ دے محبوب دی شان ہے۔ اللہ دے محبوب پاک صلی اللہ تعالی علیہ وسلم نے جدوں اللہ کریم نے وہ دعا دیتی، اللہ دے محبوب نے سمیٹ کے رکھ لی، سمیٹ کے رکھ لی۔ صحابہ عرض کرتے ہیں یا رسول اللہ کریم نے تہانوں وہ دعا دیتی ہے، تسی بھی وہ دعا جڑی ہے کرو تے صحیح۔ اللہ دے محبوب کریم صلی اللہ تعالی علیہ وسلم نے ارشاد فرمایا، رب کریم نے مینوں یہ حکم دے چھڈے والا سوف یوتیک ربک فترضی، محبوبہ میں تینوں اتنا دیواں گا تو میرے تے راضی ہو جائے گا۔ راضی کدن ہوے گا اللہ دا محبوب؟ ایک بھی امتی جیڑا ہے نا وہ جہنم وچ رہ جائے گا نا تے اللہ دا محبوب ارشاد فرماندا ہے میں راضی نہیں ہوواں گا، میں سب نو جیڑا وہ راضی کا جہنم چوں نکال کے تے میں بعد دے وچ میں ویکھاں گا کہ میرا کوئی بھی امتی جیڑا ہے وہ جہنم دے وچ تے نہیں نا۔ او امتیو خیال تو کرو کہ اللہ دا محبوب اتنا جیڑا وہ مہربان ہوے، اتنی بڑی رحمت کا مالک ہوے کہ اسی جیڑا ہے وہ دن رات گناہ کریے، دن رات بدکاریاں کریے، دن رات جیڑیاں نو ہیرا پھیریاں کریے، دن رات جیڑا ہے وہ اللہ کریم دے حضور انکار ہو جائیے، اللہ دے محبوب دی ایک بھی صفت جیڑی ہو نہ اپنائیے تے پھر امید رکھیے کہ اسی جڑے ہو جنتیاں اور جنتی تا ہونے کچھ اپنا کردار بھی جڑا ہو بہتر کرنا ہے۔ جدوں اس دنیا تو جانا ہے تے اچھا کردار لے کے جانا ہے، جدوں اس دنیا تو جانا ہے تے اللہ کریم دے حضور فرشتے بھی تیرے واسطے پہ آؤ دعا کر دیون، اور اللہ ارشاد فرماندے والا سوف یوتیک ربک فترضی، محبوب میں تینوں راضی کراں گا۔ اللہ دے محبوب پاک صلی اللہ تعالی علیہ وسلم صحابہ نو ارشاد فرماندے نے کہ میں اپنی دعا جڑی او سمیٹ کے رکھی ہوئی ہے، میں قیامت والے دن اللہ کریم دے حضور او دعا کراں گا، میں وہ دعا کراں گا کہ یا اللہ میری امت نو جڑا ہے وہ بخش دے، اے اسی گناہگار امت۔ محترم حضرات یاد رکھو، میرے محترم جناب حاجی محمد افضل چند صاحب مینوں بیٹھن لگی حکم دیندے نے، آدھے نے ٹائم دا خیال رکھیا ہے، آج جمعہ شریف بھی ہے، باقی آج جمعہ المبارک بھی ہے، تو اللہ کریم دے حضور میں دعا بھی کرنا کہ محترم جناب چودھری بشیر احمد مرحوم و مغفور رحمہ اللہ تعالی آپ نو اللہ کریم کروٹ کروٹ اپنی رحمت دے نال نوازے، اس قبر نو اللہ کریم روضۃ من ریاض الجنہ بنائے، اور اس قبر نو اللہ کریم جنت دے باغاں دے وچوں باغ بنائے، صدقہ حضور سید المرسلین صلی اللہ تعالی علیہ وسلم دا اور صدقہ آل پاک دا اللہ کریم مرحوم دے اتے اپنی رحمت عام فرما دے، آمین وما علینا الا البلاغ۔